تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ موجبِ بحر و بر کی بات کرتے ہیں۔ واہ۔ موجبِ بحر و بر کی بات کرتے ہیں، خوب سے خوب تر کی بات کرتے ہیں۔ موجبِ بحر و بر کی بات کرتے ہیں، خوب سے خوب تر کی بات کرتے ہیں۔ اور یہ چاند سورج موتی ہیں جن کے، واہ۔ یہ چاند سورج موتی ہیں جن کے، آمنہ کے قمر کی بات کرتے ہیں۔ واہ، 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 واہ جی واہ۔ آمنہ کے قمر کی بات کرتے ہیں۔ اور لطف قلب و نظر کو ملتا ہے۔ سبحان اللہ، واہ۔ لطف قلب و نظر کو ملتا ہے، جب نبی کے گھر کی بات کرتے ہیں۔ سبحان اللہ۔ لطف قلب و نظر کو ملتا ہے، جب نبی کے گھر کی بات کرتے ہیں۔ اور معطر ہوتی ہیں جہاں پہ سوچیں، معطر ہوتی ہیں جہاں پہ سوچیں، خوشبو کے نگر کی بات کرتے ہیں۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ جو زندگی میں بہت اچھا لگا، جو زندگی میں بہت اچھا لگا، آج تو اس سفر کی بات کرتے ہیں۔ سبحان اللہ۔ زندگی میں جو بہت اچھا لگا، جو زندگی میں بہت اچھا لگا، آج تو اس سفر کی بات کرتے ہیں۔ اور اجازت ہوگی جنہیں شفاعت کی، اجازت ہوگی جنہیں شفاعت کی، شافعِ روزِ محشر کی بات کرتے ہیں۔ واہ، واہ، واہ۔ شافعِ روزِ محشر کی بات کرتے ہیں۔ اور کیا ملے گا لطیف باتوں سے، کیا ملے گا لطیف باتوں سے، آؤ خیر البشر کی بات کرتے ہیں۔ سبحان اللہ۔ کیا ملے گا لطیف باتوں سے، واہ۔ آؤ خیر البشر کی بات کرتے ہیں۔ موجبِ بحر و بر کی بات کرتے ہیں۔ واہ جی واہ۔ خوب سے خوب تر کی بات کرتے ہیں۔ اک قطعہ نواں جی، بالکل ایہہ سارے نویں شعر، تہانوں اپلائیڈ فار سنائی۔ بخت اچ بھل اوقات نوں جاندے۔ دو شعری قطعہ۔ بخت اچ بھل اوقات نوں۔ بخت اچ بھل اوقات نوں جاندے، دولت ہر نوں پچدی نہیں۔ واہ۔ بخت اچ بھل اوقات نوں جاندے، میں آکھنا کی صابر ویکھیں۔ بخت اچ بھل اوقات نوں جاندے، دولت ہر نوں پچدی نہیں۔ اور رج نوں چنگی لگدی ہوسی، رج نوں چنگی لگدی ہوسی، بکھ نوں آکڑ سجدی۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ رج نوں چنگی لگدی ہوسی، بکھ نوں آکڑ سجدی۔ سجدی نہیں۔ صحیح گل ہے۔ رج نوں چنگی لگدی۔ اک ہور مشورہ ہی ہے، میسج ہی ہے۔ ایہہ ٹھیک ہے تیرا بخت اج کل بلند ہے۔ ایہہ ٹھیک ہے تیرا بخت اج کل بلند ہے، بنگلے تے کاراں تے پیسہ امند ہے۔ واہ، واہ، واہ۔ ایہہ ٹھیک ہے تیرا بخت اج کل بلند ہے، بنگلے تے کاراں تے پیسہ امند ہے۔ نشے وچ نہ کر بئیں بغاوت لطیف، تکبر خدا نوں بڑا ناپسند۔ واہ جی واہ۔ نشے وچ نہ کر بئیں بغاوت لطیف، تکبر خدا نوں بڑا ناپسند۔ واہ، واہ۔ دو شعر، ایہہ وی میسج وی سمجھ لو کہ ساڈا ملک خوشحال نہیں ہو سکدا۔ ساڈا ملک خوشحال نہیں ہو سکدا، ایہدا جے تائیں بھار گھٹاونا نہیں۔ واہ۔ ساڈا ملک خوشحال نہیں ہو سکدا، ایہدا جے تائیں بھار گھٹاونا نہیں، راہسی منزل دور ترقیاں دی، اچ جھک دا جے فرق مٹاونا۔ واہ۔ راہسی منزل دور ترقیاں دی، اچ جھک دا جے فرق مٹاونا نہیں۔ اور ہک نیک لطیف صلاح دینا، ہک نیک لطیف صلاح دینا، اس ڈالر پار ٹپاونا نہیں۔ واہ۔ ساڈی نسلاں ہی کانیاں راہنا ہے، پچھاں جے تائیں قرض ہٹاونا۔ ہاں، واہ، واہ، واہ۔ ساڈی نسلاں ہی کانیاں، واہ جی واہ، بڑا اصلاحی۔ واہ جی واہ۔ پچھاں جے تائیں قرض ہٹاونا نہیں۔ واہ۔ میسج وچ کہ سانوں درس اے پیار محبت دا، کیویں ہر نوں کھنی رکھیے۔ واہ واہ، کیا کہا جی استاد جی، کمال۔ کھنی رکھیے۔ ہائے، ہائے، ہائے۔ سانوں درس اے پیار محبت دا، میں گل کدے کرنی اے۔ جی، جی، جی۔ سانوں درس اے پیار محبت دا، کیویں ہر نوں کھنی رکھیے۔ اسیں اپنے دیس لطیف دی رونق نسے پاگل بنھی رکھی۔ رکھی۔ واہ، واہ، واہ۔ اسیں اپنے دیس لطیف دی رونق نسے پاگل بنھی رکھی اے۔ اور دشمن دی اکھ وچ اکھ پا کے وانگوں سریے کنھی رکھی اے۔ واہ، واہ، واہ۔ دشمن دی اکھ وچ اکھ پا کے وانگوں سریے کنھی رکھی اے۔ اسیں کسے دے پیو دے نوکر نہیں، جیویں آکھے منی رکھی اے۔ واہ، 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 واہ۔ اسیں کسے دے پیو دے نوکر نہیں۔ واہ جی واہ۔ جیویں آکھے منی رکھی اے۔ واہ جی واہ۔ ایبسولوٹلی not the ترجمہ ہو گیا نا، تفصیل ہو۔ ہاں جی، ہاں جی۔ واہ، واہ۔ دو تہاڈے مطلب دے شعر تے مڑ آخری کر دینے آں۔ ساریاں دے مطلب دے ہوسن جی، تھوڑی جہی چینجنگ آندی اے، الطاف بڑا کھپیا جنہیں جی کجھ تبلیغ توں ہٹ کے ہی سانوں کجھ سنایا، پتہ نہیں۔ واہ، واہ، واہ۔ شعر اے کہ ڈنگ پنن دا سکھنا نہیں پوندا۔ نہیں پوندا۔ تھوڑی ایدھر۔ ڈنگ پنن دا سکھنا نہیں پوندا۔ پنن دا سکھنا نہیں پوندا، آپے ہتھ وچ کاسا آ ویندا اے۔ واہ۔ واہ، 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 واہ۔ واہ جی واہ۔ دسنا اے کداں آ ویندا اے۔ ڈنگ پنن دا سکھنا نہیں پوندا۔ آپے ہتھ اچ کاسا آ ویندا اے۔ جس دور اچ عیداں دیداں دا بے وس ہبلاسا آ ویندا۔ واہ، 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 ہبلاسا آ ویندا، کیا بات۔ جس دور اچ عیداں دیداں دا بے وس ہبلاسا۔ ہبلاسا آ ویندا اے۔ تے اکھیں موجھ لطیف توں روندیاں نوں اٹھ پہر دلاسا آ ویندا اے۔ جیڈا روسا ہووے لگدیاں تے متھے لگن تاں ہاسا آ ویندا۔ واہ، واہ، واہ۔ جیڈا روسا کیا بات ہے استاد جی۔ پرانے رنگ چ آ گئے۔ جیڈا روسا ہووے لگدیاں تے متھے لگن تاں، متھے لگن تاں ہاسا۔ متھے لگن تاں ہاسا آ ویندا۔ واہ۔ اچھا، سانوں کون تے کس توں ٹھگ آکھے؟ سانوں کون تے کس توں ٹھگ آکھے؟ اسیں وسدے پار تاں نہیں نا۔ واہ۔ سانوں کون تے کس توں ٹھگ آکھے؟ اسیں وسدے پار تاں نہیں نا۔ ساری عمر لطیف اچ کوئی وادھا ہویا چن نروار تاں نہیں نا۔ واہ، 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 واہ۔ ساری عمر لطیف اچ کوئی وادھا ہویا چن اروار تاں نہیں نا۔ اور دل دے کے واپس منگ لینا، گھگی مار وپار تاں نہیں نا۔ واہ، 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 واہ۔ دل دے کے واپس لے لینا۔ کیا لفظ ہے جی۔ گھگی مار وپار تاں نہیں نا، بیلی ویکھ کے موڑ ولا ونجیے، اسیں تیرے یار تاں نہیں نا۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے استاد جی۔ واہ جی واہ۔ استاد جی مڑ پڑھیا آئیے تو۔ واہ جی واہ۔ سانوں کون تے کس توں ٹھگ آکھے؟ ہاں۔ اسیں وسدے پار تاں نہیں نا۔ او ساری عمر لطیف اچ کوئی وادھا ہویا چن اروار تاں نہیں نا۔ واہ۔ اور دل دے کے واپس منگ لینا، گھگی مار وپار تاں نہیں نا۔ بیلی ویکھ کے موڑ ولا ونجیے، اسیں تیرے یار تاں نہیں نا۔ واہ، واہ، واہ۔ اک شعر تہاڈا سنن تے موڈ بن گیا تے۔ واہ جی واہ، سناؤ۔ ابو ذر، ایتھے کھلو کے بنا سامنے۔ پگ پگ دے نال وٹاون دے کجھ آخر شرم حیا ہوندے۔ کیا بات ہے جی۔ پگ پگ دے نال وٹاون دے کجھ آخر شرم حیا ہوندے۔ کجھ آخر شرم حیا ہوندن۔ وئی کدن پٹیندن گزریاں دی، جیہڑے سجن لطیف دا ناں۔ ہائے، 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 کیا لفظ بھائی۔ وئی کدن پٹیندن گزریاں دی۔ کمال ہے۔ واہ جی واہ۔ وئی کدن پٹیندن گزریاں دی، جیہڑے سجن، سجن لطیف دا ناں ہوندن۔ پورے شعر دا ربط تسلسل ویکھنا کہ لج پت تے ویکھن نبھیاں نوں۔ لج پت تے ویکھن نبھیاں نوں، بہوں تھوڑے اہل وفا ہوندن۔ کیا بات ہے۔ جیہڑے کرن چا معاف بھراواں نوں، گھٹ یوسف وانگ بھرا۔ جیہڑے کرن چا معاف بھراواں نوں، گھٹ یوسف وانگ بھرا ہوندن۔ اور سنایا، سنایا، سنایا۔ اک شعر ہور، ایہہ مداح دوہڑے نویں، لیکن تہانوں آخری سنیندا۔ کیویں پھٹن توں بعد سوچیندا ہاں۔ واہ، واہ، واہ۔ کیویں پھٹن توں بعد سوچیندا ہاں، سرکار گزارے ہوسن۔ واہ، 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 واہ۔ کیویں پھٹن توں بعد سوچیندا ہاں، سرکار گزارے ہوسن۔ جیویں ہوندن پھٹ گئیاں کونجاں دے، انجے یار گزارے ہوسن۔ ہائے، ہائے۔ جیویں ہوندن پھٹ گئیاں کونجاں دے، انجے یار گزارے ہوسن۔ واہ، واہ، واہ۔ ہو ویسن سہی، پر دوواں گھراں دے بیزار گزارے ہوسن۔ واہ، واہ، واہ۔ ہو ویسن سہی، ہاں۔ پر دوہاں گھراں دے۔ بے زار۔ بے زار گزارے ہوسن میرے ہن اروار، لطیف اکلیاں تیرے پار گزارے۔ واہ، واہ، واہ۔ میرے ہن اروار، لطیف اکلیاں تیرے پار گزارے ہوسن۔ صحیح، ہور سنا۔ اچھا جی۔ جی ہاں۔ چلو، تینوں دوہڑا ہور سنا۔ دوہڑا اے بھائی۔ جیہڑی شوقاں نال وٹائی ہاسے۔ جی۔ جیہڑی شوقاں نال وٹائی ہاسے۔ دستار دا بول نہ بجے۔ ہاں، واہ جی واہ، دستار۔ جیہڑی شوقاں نال وٹائی ہاسے، دستار دا بول نہ بجے۔ رت وانگ لطیف وٹیون دے کردار دا بول نہ بجے۔ واہ جی واہ۔ رت وانگ لطیف وٹیون دے کردار دا۔ اور جیہڑی دتی ای بیلیا پڑ دے وچ، اس ہار دا۔ جیہڑی دتی ای بیلیا پڑ دے وچ۔ اگلا آخری مصرعے دا ربط لکھیا کہ جیہڑی دتی ای بیلیا پڑ دے وچ، اس ہار دا بول نہ بجے۔ اکھیں وسدیاں نہیں ہن سمدیاں ہن، سرکار دا بول نہ بجے۔ واہ، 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 واہ۔ بہت اچھے۔ اکھیں وسدیاں نہیں ہن سمدیاں ہن، سرکار دا بول۔ سبحان اللہ۔ ہائے، ہائے۔ اکھیں وسدیاں نہیں۔ اچھا شعر، بہت خوبصورت، اچھا مصرع۔ اکھیں وسدیاں نہیں ہن سمدیاں ہن۔ ہائے، سرکار دا بول نہ بجے۔ سرکار، ہک قطعہ تہانوں مسلسل نواں جیہا سنیندا پیا۔ چلو، میری ریہرسل ہو جاسی، بلکہ ایہہ اسی کیہڑا طور نال استعمال کریے۔ جیہڑا دل نوں آہرے لاوے ہا، کوئی انج دا لگدا آوے ہا۔ واہ، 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 واہ جی واہ۔ جیہڑا دل نوں آہرے لاوے ہا، کوئی انج دا لگدا آوے ہا۔ اکھیاں دی مونجھ مٹاوے ہا، کوئی انج دا لگدا آوے ہا۔ تھک پئے نوں ساہ کڈھواوے ہا، کوئی انج دا لگدا آوے ہا۔ کجھ ہسے، کجھ شرماوے ہا، کوئی انج دا لگدا آوے ہا۔ کجھ ہسے، کجھ شرماوے ہا، کوئی انج دا لگدا آوے ہا۔ گھر ککھاں دا آپ سجاوے ہا، کوئی انج دا لگدا آوے ہا۔ اور جیہڑا کیتے قول نبھاوے ہا، کوئی انج دا لگدا آوے ہا۔ اکا رسن دی ریت ونجاوے ہا، کوئی انج دا لگدا آوے ہا۔ ان گنت لطیف حیاتی وچ ہنجوں دیون والے ویکھے میں۔ ان گنت لطیف حیاتی وچ ہنجوں دیون والے ویکھے میں، جیہڑا روندے نین ہساوے ہا۔ کوئی انج دا لگدا آوے ہا۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ جیہڑا روندے نین ہساوے ہا۔ کوئی